کافر ہمیشہ اپنے ہتھیار تے بھروسہ کر دے، کدے تلوار تے، کدے میزائل تے، کدے اپنے طیارے تے، پر مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی۔ کافر نو آج تک اجے سمجھ نہیں آئی کہ مسلمان میدان بدر چایا یار کافر 1000 سی، مسلمان 313 سن، او تلوارہ لے کے آئے سن، او جڑے مدینیوں فقیر ٹورے سن او کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے آئے سن۔ قرآن مجید اللہ نے فرمایا کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ۔ اللہ فرماندا کد کد تھوڑی تعداد والے بہتی تعداد والے تے غالب آ جاندے نے، کیونکہ انہاں دے نال اللہ دی مدد ہوندی ہے۔ تو میری ملت دے نوجوانوں، مسلمان کدے بھی ہتھیار دا پابند نہیں، ایمان والا کسے میزائل دا پابند نہیں۔ آج بھی اعلان جنگ ہوئے تے آج جڑے سنی ماما دے پتر بیٹھے نے نا، جنہاں نو تلوار یا اسلحہ چلانا بھی نہیں ہوندا، میرا خیال ہے کہ او فوج دے سامنے جا کے نا فرنٹ تے او لڑن گے تے آکھن گے فوج بچ جائے، جیڑی گولی لگنی وہ ساڈے سینے تے لگ جائے۔ ساڈی پاک افواج دے نوجوان جنہاں نے ساڈا تحفظ کرنا ہے او بچ جاون۔ گرامی قدر حضرات، ایمان والا تیغ و تیر دے اوتے بھروسہ نہیں کردا، کافر تیغ و تیر تے بھروسہ کر کے آئے۔ میرے ملت دے نوجوانوں، پر ایمان والے راتی پھر ثابت کر دیتا کہ اسی بھروسہ ایکو ہی ہے، او کالی کملی والے دی ذات ہوتے تے خدا دی ذات ہوتے ہوئے سانو کسے میزائل یا ہتھیار دی ضرورت نہیں۔ اسی ایمان دے جذبے نہ لڑنے ہاں، میدان جہاد دے اندر طاقتاں نہیں لڑدیاں، جہاد دے میدان دے اندر تلواراں تے میزائل نہیں لڑدے، اتھے دل لڑدے نے۔ یاد رکھو پیڈاں لکھاں بھی ہون، شیر ہی کوئی بڑا ہوندہ ہے۔ پیڈاں لکھاں بھی ہون، شیر کوئی بڑا ہوندہ ہے، تے ایمان والے شیر ہوندے نے۔ اقبال نے فرمایا یہ غازی یہ تیرے پر اسرار بندے۔ میرا دل کردہ میں تھوڑا پیغام تو ہاڑے اس محفل میلاد تبسط اور تبسل دے نال افواج پاکستان دے ہر نوجوان پیش کراں تے سلوٹ پیش کر کے آکھئے یہ غازی یہ تیرے پر اسرار بندے، جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، تو نہیں ان کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ ان کی حیبت سے رائی، شہادت ہے مطلوب و مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی۔ سانو کوئی چیز نہیں، بس شہادت ہے مطلوب و مقصود مومن۔ میں رات بھی پیغام دے رہا سا کہ ہندوستان دے ہندو بنیے نو آ نہیں پتا کہ ظالمان سانو موت کو لٹ رہنا ہے۔ انہاں تے تو اپنی زندگی نال پیار نہیں کردا جنہ محمد دے نوکر اپنی موت نال پیار کر دے، کیونکہ شہادت ہے مطلوب و مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی۔ میں رحمانی صاحب تو مبارک پیش کرنا، توڑے والد صاحب نو، توڑے بھائی نو، توڑے پورے خاندانوں اور توڑے چھوٹے چھوٹے بچے عبدالرحمان رحمانی، حیدر علی رحمانی، اس سارے بچیاں نو بھی مبارکباد ہے اور عمرے دا پیکج بھی رکھے محمد افتخار صاحب جنہاں نے ٹائم لے۔ ٹھیک ہے جی، سارے نو مبارکباد ہدیہ تبریک پیش کرنا کہ اتنے مشکل جنگ دے حالات چ بھی نبی پاک دا میلادی محفل سجا کے اپنے بیڑے چ بیٹھے ہو، اللہ کریم قبول فرمائے۔ مینوں کان چ کہہ رہے سن کہ میں تہاڈا پہلا جڑی آواز سنی سی نا او پادری دا واقعہ سنیا سی، تے او بھی سناؤ، میں او بھی سنا دینا۔ تے حج تے چلے نے، کو دو چار گلاں حج دیاں بھی کرنے بھائی انشاءاللہ۔ حج بیت اللہ دی سعادت واسطے جانا ایمان والے دی سب تو پہلی تمنا ہوتی ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جنہوں اللہ حج دی توفیق دے وے پر وہ حج نہ کرن جاوے۔ حضور نے فرمایا چاہے یہودی ہو کے مر جائے چاہے عیسائی ہو کے مر جائے، اسلام نو دی ضرورت ہی کوئی نہیں۔ چاہے یہودی ہو کے مرے تھے چاہے عیسائی ہو کے مر جائے، جنہوں اللہ نے طاقت بھی دیتی ہوئے، پیسہ بھی دیتے ہوئے، صحت بھی عطا کیتی ہوئے، شرعی عذر بھی کوئی نہ ہوئے، اللہ نے استطاعت بھی دیتی ہوئے، حج نہ کرے۔ فرمایا چاہے یہودی ہو کے مرے چاہے عیسائی ہو کے مر جائے، اسلام نو دی کوئی پرواہ نہیں۔ تو خوش بخت نے وہ لوگ جنہوں نے عالم ارواح آج تو 4000 سال پہلے جب ابراہیم علیہ السلام نے اعلان کیتا نا کہ حضرات ضروری اعلان سنیے، وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا،
اللہ دا گھر کعبہ میں بنا دیتا ہے تے اللہ فرماندا آؤ میرے گھر دا حج کرو. او جنہ روحاں نے اس ویلے لبیک آکھیا علماء فرماتے نے جڑے ماما دی شکماں دے اندر سن انہاں بھی آواز سنی تے جڑی قیامت تک روحاں زمین تے آنیاں سن انہاں نے عالم ارواح ابراہیم خلیل اللہ دی آواز سنی جن نے آواز سن کے روح نے ایک مرتبہ لبیک آکھیا اس زندگی چ ایک حج کرے گا. جدی روح نے 2 مرتبہ لبیک آکھیا وہ 2 حج کرے گا. جدی روح نے 3 مرتبہ لبیک آکھیا وہ 3 حج کرے گا. میں تے ایسے بابیاں نو بھی الحمدللہ ویکھیا تے زیارت کیتی ہے انہاں دی جنہاں زندگی چ 70 حج کیتے جنہ دیا یعنی روحاں نے 70 بار لبیک آکھیا تے انہاں نے الحمدللہ 70 حج زندگی چ کیتے. اللہ تعالیٰ سب نو توفیق عطا فرمائے. میں قرآن مجید دی آیت مبارکہ پڑھی. اللہ نے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. فرمایا ایک وہ جڑا سچ لے کے آیا تے ایک وہ جن سچے دی تصدیق کیتی. اللہ فرماندا اولئک هم المتقون. فرمایا پروردگار دی بارگاہ چ متقی تے پرہیزگار نے. علماء فرماتے نے والذی جاء بالصدق تو مراد کملی والے نے اور وصدق به تو مراد حضرت ابو بکر صدیق دی ذات ہے. ہن صدیق کینوں کہندے نے پڑھا قرآن بھائی جے تساں کاکے والی والے ہو سبحان اللہ انج دی کہنی ہے تے مینوں انج دی تقریر بھی آندی ہے. میں اردو چ لیکچر دے لینا بڑا سوکھا جا کام ہوندا نہ ہینگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا. جب واقعی تقریر سننی ہے اپنا تے نال دے دا ہاتھ چکو انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ. اسٹیج والے ہو انہاں ہولا بولیا تسی بول کے وکھاؤ بلا بھائی سارے تانوں اچھا اس واسطے بٹھایا سی کہ تسی اچھی سبحان اللہ آکھو بھائی. مینوں خیال ہے کہ لنگر پوچھن دی مینوں ضرورت نہیں. لنگر تواڈے لئی ہے نا. یہ لنگر والے پہلے چکر لگا کے ہوندا ہے تے او نے گواہی دیتی ہے کہ ہے تے سیانے کہندے نے جدا کھائیے او دا گائیے. تھوڑا لنگر ویسے گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاندا ہے. تے جدی امی نے دس کے بھیجیا کہ تو پلے کملی والے دے لنگر تے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ. یا اللہ جڑا ہاتھ چاہ کے اس تو اچھی سبحان اللہ فرمائے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے. جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا. جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ماشاءاللہ بھائی ماشاءاللہ. ہن کام ایتھے رکھیا جائے. اللہ نے ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. قرآن ہے اللہ نے کسے نبی نو صدیق کہتے کسے نو صادق کہتے. صادق دا معنی بھی سچا تے صدیق دا معنی بھی سچا. پر یاد رکھو صادق اس سچے نو کہندے نے جڑا جھوٹ نہ بولے یعنی جو ہووے اوہی کہہ دے وے. اور آسان کراں او تھے کھلو کے کوئی کاکے والی دا نوجوان اے محفل ویکھ کے جا کے لوگاں نو آکھے کہ گراؤنڈ وچ اس صحن دے اندر میلاد ہو رہا آسی صاحب تقریر کر رہے انہیں جھوٹ نہیں بولیا یعنی جو ہے اوہی کہہ دے وے انہوں صادق کہندے نے تے جو کہہ دے وے اوہی ہو جاوے انہوں صدیق کہندے نے. میرا دل کردہ ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دیواں. ارباد سلطان نے فرمایا ثابت صدق تے قدم اگیرے تائیوئی رب لبھی دے اولونو دے بچ ذکر اللہ دا ہر دم پیا پڑھی بے او ظاہر باطن این
یعنی مینوں پیا سنی بے او نام فقیر تینا دباغو قبر جنا دی جیوے آج میں تو آنو لبائی لبائی لبائک یا رسول اللہ لبائی آمین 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 لو بھائی کوئی والی والے ہو جڑا انہا میری ڈیوٹی لگائی آج میں تو انہوں دنیا دے پہلے مسلمان دا ذکر سناؤں لگا رحمانی صاحب بابا جی انسان ہواچ بھی اڑ کے وکھا دے نا سارا زمانہ انسان دی عظمت نو تسلیم کردہ ہوئے مگر دو انسان دی عظمت نو جلدی تسلیم نہیں کر دے ایک بیوی اور ایک بچپن دا یار بندہ ہواچ بھی اڑ کے وکھا دے نا تے بیوی پتہ کی کہن دیئے اڑدا سی پر ڈینگا ڈینگا اڑدا سی ہے نا انسان ہواچ بھی اڑ کے وکھا دے تے بچپن دا یار پتہ کی کہن دے میں نے پتہ تیرا کیونکہ بیوی تے یار انسان دی عظمت بھی جانتے نے تے انسان دے عیب بھی جانتے نے اس واسطے بیوی تے یار کدے انسان دی عظمت نو جلدی تسلیم نہیں کر دے پرواہ مدینے دیا تاجہ دارہ میں تیرے کردار دی عظمت تو صدقے جاواں جدو کملی والے نے اعلان نبوت کیتا تے عورتاں چ جنہیں سب تو پہلے محمد نو نبی منیا او میرے نبی دی بیوی خدیجۃ الکبریٰ ہے تے مرداں چ جنہیں سب تو پہلے محمد دا کلمہ پڑھیا او بچپن دا یار ابو بکر صدیق ہے بھائی بیوی تے یار تے من دے ہی نہیں پر ایتھے سارے تو پہلے منیا بیوی تے یار نے کیا کردار ہے میرے نبی دا خوبصورت سونا آؤ میری ملت دے نوجوانوں میں اس سیرت دے باب دا ایک پہلو عرض کراں نبی کریم علیہ السلام جدو جوان ہوئے نا تے حضرت صدیق اکبر نہ چکے نبی پاک دا بچپن دا یارانہ سی ایک کی محلہ اسے محلے چی صادق واسد ہے تے اسے محلے چی صدیق واسد ہے ایسا صادق ہے میرا نبی کہ جڑا نال لگ جے کوئی صدیق بن جاندہ ہے کوئی صدیقہ بن جاندی ہے کوئی ابو بکر صدیق تے کوئی عائشہ صدیقہ بن جاندی ہے ایسا صادق ہے میرا نبی گرامی قدر حضرات صدیق اکبر جوان ہوئے نا تو آپ نے تجارت دا کاروبار شروع کیتا کیونکہ مکے دے لوگ زیادہ تر تجارت دا کاروبار کر دے سن آپ فرما دیں کہ میں تجارت دا قافلہ لے کے تے ملک شام وال جا رہا ملک شام دے اندر رات نو ایک جنگل چو گزر ہویا تے فرما دیں آندھی طوفان آندھی آگئی طوفان آگیا بارش آگئی آپ اپنے غلام نو بلا کے فرمان لگے ویخ جنگل دے کنارے کوئی رہائش گاہ مل جائے کوئی کمرہ مل جائے کسی دے گھر وچ رات گزارن دی جگہ مل جائے غلام نے جا کے تے آ